اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میں صدقے نورانی دند نے میں صدقے نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے کھڑ کھڑنا کہہ کے لامندے کھڑ کھڑنا کہہ کے لامندے پس ذرا کوئی مسکرامندے میں صدقے نورانی دند نے جویں موتی ڈبی وچ بند نے کھڑ کھڑنا کہہ کے لامندے پس ذرا کوئی مسکرامندے پر جے چہرے تبسم آ گیا پر جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لاگیا واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی داد واسطے آمینہ دلال پیکر حسن و جمال صاحب صرف و کمال میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے بلند آواز نال درود پاک دی چھل پاؤ ہواواں فضاواں اندر درود دی چھل پہ جائے فرشتے لکھ کر کے لے جان کل قیامت نو گواہیاں پہ جان کل قیامت دا دن ہوئے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے حوض تے کھڑے ہون سانو دیکھ کر کے مسکرا پین جناب محمد صاحب ڈبلنگ اندی جڑی نا نارمل جی ہور بند کرو کٹنگ نہ اندی جرا وہ بھی سیٹ کرو کٹنگ 26 جون 2026 10 محرم الحرام دا خطبہ جمعۃ المبارک بس ٹھیک ہے تھی تقریبا انتہائی قابل قدر قابل احترام میرے مشفق و مربی الشیخ قاری عبد الرشید قمر صاحب حفظہ اللہ تعالی اور پیارے بھائی انتہائی قابل احترام حاجی وسیم اوڑ صاحب محترم جناب منشا اوڑ صاحب حافظ عبد الباسط صاحب
اللہ تعالیٰ تمام احباب دے خلوص چ برکت عطا فرما دے۔ تو انشاءاللہ اللہ نے رحمت کی تھی، تسا نے وفا کی تھی۔ میں مختصر وقت دے اندر کوئی خطبہ جمعہ دا جڑا ٹائم اور وقت ہوتا ہے نا بڑا قیمتی ہویا کردا ہے، تو میں انشاءاللہ تہاڈا ایک قیمتی ٹائم وقت ضائع نہیں کرانگا۔ میں جو تہاڈے واسطے پھل لے کر کے آیا، جو تہاڈیاں جھولیاں دی زینت کرنا چاہنا، وہ ہے شان اہل بیت و مسلک حق اہل حدیث۔ اسی اہل بیت نال کنا پیار کرنے ہیں، کنی محبت کرنے ہیں، عقیدت کرنے ہیں، اور خالق کائنات نے کنہ نو اہل بیت کیا ہے۔ کچھ لوگ اہل بیت نو اپنے انداز اندر بیان کرتے نے، تقسیم کرتے نے۔ پہلا گروہ انہاں لوگاں دا باتاں بڑیاں قیمتی نے، تنوں فائدہ دین گیاں، توجہ رکھے آجے۔ پہلا گروہ انہاں لوگاں دا جڑے اہل بیت اندر آپ دیاں بیویاں نو، مومنہ دیاں ماما نو شامل کر دے، بولو یار نہیں، حالانکہ وہ لوگ اللہ اور اللہ دے رسول دی مخالفت اور بغاوت کر دے۔ دوسرا گروہ انہاں بدبختاں دا جیڑے اہل بیت اندر آپ دیاں بیٹیاں نو، آپ دیاں بیٹیاں نو شامل نہیں کرتے، وہ لوگ اللہ اور اللہ دے رسول دی مخالفت اور بغاوت کرتے ہیں۔ تیسرا گروہ انہاں لوگاں دا جیڑے صرف اور صرف حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا، حسنین کریمین جنت دے شہداد حضرت حسن اور حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ، اور میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو، صرف انہاں نو اہل بیت ماندے نے، حالانکہ لوگ اللہ اور اللہ دے رسول دی مخالفت اور بغاوت کرتے۔ چوتھا گروہ انہاں بدبختاں دا جیڑے حضرت حسن حسین رضی اللہ تعالی عنہ، سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، انہاں دی شان بڑھ چڑھ کے بیان کر دینے، حتیٰ کہ شان انہی کو بیان کر دیندے نے، نعوذ باللہ معاذ اللہ، انہاں دی شان اللہ تو بھی زیادہ کر دیندے نے۔ انہاں نو مشکل کشا حاجت روا مندے نے، اور انہاں دی آڑ اندر نا دوسرے اہل بیت نو گالیاں دتیاں جاندیاں نے، برا پلا کیا جاندہ ہے، مخالفت کرتے نے، حالانکہ لوگ بھی اللہ اور اللہ دے رسول دی مخالفت اور بغاوت کرتے ہیں۔ میں دعوت اہل حدیث، پیغام اہل حدیث لے کر کے آیا، واللہ تاللہ باللہ اللہ نو گواہ بنا کر کے کہنا وا، جھگڑا فساد نہیں لے کر کے آیا، اور ساڈی دعوت ساڈا پیغام سنو، اور انشاءاللہ اگر تسی محبت عقیدت نہ لائے ہو، میری ایک ایک گل نو دھیان نال سنو گے، پیار نال سنو گے، گل سمجھ آئے گی۔ نہ آئے جمعے تو بعد میں اتھے موجود آ، میرے کول پھر کوئی سکتے ہو، آؤ ذرا توجہ فرمانا۔ خالق کائنات نے اہل بیت کنوں کے ہے؟
ایک بات ہی ذہن اندر بٹھا لیا جے، اہل بیت اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں شامل نے، سب نالوں پہلا آپ سب ڈبلنگ جڑی نا آخر تے بالکل ہی میں نہ بند کر دے، جڑی آخر تے آنے نا تھوڑی جی، باقی آواز ٹھیک ہے، آواز نہیں چھیڑنا، توجہ فرمانا، جدو میں خاموش ہونا نا ڈبلنگ بند دی آخر تے جا کے، توجہ فرمانا، اہل بیت اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں شامل نے، اللہ نے آپ نو 4 بیٹیاں دتیاں، 4 بیٹیاں شامل نے، اہل بیت اندر اللہ نے آپ نو 3 بیٹے عطا کیتے، 3 بیٹے شامل نے، اہل بیت اندر شیر خدا حیدر کرار حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ شامل نے، حضرت حسنین کریمین شامل نے، جنتی نواب جنتی شہزادے حضرت حسن حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ شامل نے، امام تقی امام نقی شامل نے، جتنے آل رسول اندر آندے نے تمام دے تمام اہل بیت اندر شامل نے۔ آؤ ذرا توجہ فرمانا، خالق کائنات دا قرآن آسمان دیاں بلندیوں تو نازل ہو رہا ہے، اور قرآن دا انداز بڑا پیارا انداز ہے، 22واں پارا، سورت دا نام سورت احزاب ہے، جتھوں میں قرآن پڑھن لگا نا، اس پورے رکوع دے اندر اللہ نے اہل بیت صرف اور صرف آپ دیاں بیویاں نو ایتھے کیا ہے، اور بڑے پیارے خوبصورت انداز اندر بات نو بیان فرمایا ہے۔ آؤ ذرا توجہ فرمانا، آواز آندی ہے، مولا فرماندے نے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری تسیر اور مٹھاس اور لذت تو قربان جاواں۔ نور پر نہر دی سرزمین اندر بسر والیو، کتاب و سنت دیو پروانیو تے دیوانیو، پیارے رب دیو پیاریو، پیارے رب دیو شہزادیو، پیارے رب دیو سونیو، میرے پاک محمد عربی صلی اللہ علیہ وسلم دے لاڈ لیو امتیو۔ اگر قرآن مجید نے اس طرح پہاڑاں تے نازل کر دیتا جاندہ، پہاڑ روئیں دی طرح ریدہ ریدہ ہو جاندے۔ اللہ نے ابا برکت کتاب، عظمت اور شان والے کتاب، رفت اور بلندی والے کتاب، میرے اور تساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نو نازل فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا سونیا، میں خالق کائنات، میں زمین و آسمان نو بنان والا رب رحمان، کل کائنات دا نظام سسٹم نو اگے ٹورن والا میں رب رحمان۔ فرمایا سونیا، میں خالق کائنات، تیرے اہل بیت والیاں، تیرے گھر والیاں، تیریاں بیویاں تے مومناں دیاں ماواں گناہاں تو پاک کرنا چاہنا وا۔ پتہ چلیا اہل بیت دے اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں شامل نے، اہل بیت دے اندر سب نالوں پہلا مومنہ دیاں ماما شامل نے۔ تسی پوچھو کہ ان دی دلیل دیو، ہاں میں دلیل دین لگا وا، 3 حدیثاں بیان کرا، 2 بخاری شریف دیاں، ایک صحیح المسلم دی روایت بیان کرا۔
ہو سکتا تینوں گل سمجھ اندر آ جائے اہل بیت دے اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں مومنہ دیاں ماما شامل نے کس طرح ادھر میرے منے تکنا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی جدو شادی سیدہ زینب بنت جہش سبق ہو رضی اللہ خدال عنہ نال ہوئی ہے سیدہ زینب بنت جہش دے نال میرے آقا دا نکاح ہوئے ہے دوسرے دن آقا اپنی تمام بیویاں دے کل تشریف لے کر کے آئے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی تمام بیویاں نو سلام بلایا السلام علیکم اہل البیت ورحمت اللہ صحیح بخاری دے الفاظ نے میں اپنے کولوں نہیں کہہ رہا السلام علیکم اہل البیت ورحمت اللہ اے میرے اہل بیت والے ہو اے میرے گھر والے ہو گھر تو مراد کون نے آپ دیاں بیویاں بولو کون نے آپ دیاں بیویاں تے مومنہ دیاں ماما اے میرے اہل بیت والے ہو اے میرے گھر والے ہو توڑے تے اللہ دیاں سلامتیاں ہون توڑے تے اللہ دیاں رحمتاں برس دیاں رہن امام مسلم رحمت اللہ علیہ کچھ الفاظ اس طرح لے کر کے آئے صحیح مسلم دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی تمام بیویاں اے بھی الفاظ ارشاد فرمائے کیف انتم یا اہل البیت کیف انتم یا اہل البیت اے میرے اہل بیت والے ہو توڑا حال چال کس طرح دا ہے توڑا مزاج کس طرح دا ہے پتہ چلیا ان دو حدیثاں دو اہل بیت اندر سب نالو پہلا آپ دیاں بیویاں شامل نے مومنہ دیاں ماما شامل نے آؤ تیسری حدیث بخاری شریف دی سناوا تسی جان دے ہو ام المؤمنین صدیقہ کائنات اماں جی عائشہ صدیقہ سب کو رضی اللہ خدا انہا جڑا ماں جی دا بیٹا وہ ضرور بولے گا سیدہ صدیقہ رضی اللہ خدا عنہا کون سیدہ عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا نے میری زبان تے نام آیا جے میں جملے نہ بولا تے کتے بے انصافی نہ ہو جائے کون اماں جی عائشہ نے کی شان دسا امی عائشہ عادی کی شان دسا امی عائشہ عادی جندی شان دے وچ قرآن آیا اور جندے در اقدس تے چل چل کے اور جندے در اقدس تے چل چل کے جبریل وکرن سلام آیا کی شان دسا امی عائشہ عادی جندی شان دے وچ قرآن آیا اور جندے دار اقدس تے چل چل کے اور جندے دار اقدس تے چل چل کے جبریل وکرن سلام
नाम आया ओ ते बेटी पाक सिद्दीक दिए ओ ते बेटी पाक सिद्दीक दिए उनदे शोहर नबी सहारे ने असहाब नबी दे प्यारे ने असहाब नबी दे प्यारे ने जिन्ना तन मन धन दीन तो बारे ने पैकर अबू बकर सदाकत दा वल दसिया उमर अदालत दा पैकर अबू बकर सदाकत दा नूरपुरिया किताबो सुन्नत दिया परवाने ते दीवाने लिख करके ले जा दावत अहले हदीस और पैगाम अहले हदीस और पैकर अबू बकर सदाकत दा वल दसिया उमर अदालत दा मशहूर सखी उस्मान गनी मशहूर सखी उस्मान गनी अली शेर सलार शुजाअत दार है शान बुलंद से हाबादा अम्मा जी आयशा सिद्दीका सब कहो रज़ी अल्लाह तआला अन्हा तीसरी हदीस सुनान लगा वा और दलील देन लगा वा अहले बैत अंदर सब नालों पहला आप दियां बीवियां मोमिना दियां मामा शामिल ने अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा ते तोहमत लगान वाले जालिमा ने तोहमत लगा दी है अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़े परेशान बड़े गमददा ने हत्ता कि अम्मा जी आयशा दियां अखां दरवियां सुहाग है अम्मा जी भी बड़ियां रोंदियां ने मेरे सिद्दीक भी बड़े गमददा ने हजरत माँ जी आयशा दियां वालदे मोहतरमा भी बड़ियां परेशान ने सहाबा भी बड़े परेशान ने ते माँ जी दियां पाक दामनी दियां गवाहियां आसमान वाले ने आसमान तो खुद बयान फरमा दीतियां ने मैं जड़ी गल दसना चाहना वा अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस तरह सहाबा नु खुतबा अरशाद फरमाया आका फरमांदे ने सहाबियो तुहाडे चो कौन है जेड़ा मेरा साथ दे उस जालिम दे मुकाबले च खड़ा हो जाए जिन्ने मेरे अहले बैत ते तोहमत लगाई है जुमलियां ते गौर फरमाना दरा ऐ मेरे सहाबा दी जमात तुहाडे चो कौन है उस जालिम दे मुकाबले च मेरा साथ दे मेरे नाल खड़ा हो जाए जिन्ने मेरे अहले बैत ते तोहमत लगाई है जिन्ने मेरे अहले बैत नु बुरा भला किया है जिन्ने मेरे अहले बैत नु बुरा भला किया है जिन्ने मेरे अहले बैत ते तोहमत लगाई है पता चलिया अहले बैत अंदर सब नालों पहला आप दियां बीवियां शामिल ने ईमान नाल दसो अहले बैत अंदर सब नालों पहला आप दियां बीवियां मोमिना दियां मावा शामिल ने रद्द हो गया ना उन्हां दा जेड़े लोग कहते ने कि अहले बैत अंदर आप दियां बीवियां शामिल नहीं हालांकि वो लोग नाऊज़ बिल्लाह माद अल्लाह और अल्लाह दे रसूल दी मुखालफत और बगावत करते हैं अहले बैत अंदर सब नालों पहला आप दियां बीवियां शामिल और तवज्जो फरमाना अहले बैत किन्हां नूं किया गया हदीस दे अल्फाज ऐदरा पहली हदीस ते गौर फरमाना सही मुस्लिम दी रवायत आका ने सहाबा नूं खुतबा इरशाद फरमाया अहले बैत नाल किन्ना प्यार करना है अकीदत और असीं क्यों अहले बैत नाल प्यार करने हैं मुहब्बत करने हैं अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सहाबा नूं खुतबा अरशाद फरमाया आका फरमाते ने सहाबियो मैं मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तोड़े दरम्यान दो चीज़ां छोड़ करके जा रहा वा पहली अल्लाह दी किताब
قرآن مجید انہوں مضبوطی نل تھام لیا جے تسی کدے بھی گمراہ نہیں ہوو گے قرآن نل پیار کرے آجے قرآن نل محبتاں کرے آجے قرآن نو سینے نل لگا لے آجے دوسری بات اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت میں توڑے درمیان اہل بیت نو چھوڑ کر کے جا رہے ہوں تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان جو 3 مرتبہ الفاظ ارشاد فرمائے میرے اہل بیت نو کدے دکھ نہ دے آجے میرے اہل بیت نو تکلیفہ نہ دے آجے میرے اہل بیت نو برا تے پلا نہ کے آجے پتہ چلیا اہل بیت دی عظمت شان بڑی ہے اور واہ اہل بیت والے ہو میں تو دی عظمت اور شان تو قربان جاواں حدیث تے درہ غور فرمانا ماں جی ام سلمہ رضی اللہ خدا عنہ بیان کر دیا نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے سیاہ رنگ دے کالے رنگ دی نا اپنے جسم دے اوپر چادر اوڑی ہے تھوڑی دیر گزری ہے حضرت حسن رضی اللہ خدا عنہ تشریف لے کر کے آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن رضی اللہ خدا عنہ اپنی چادر دے نیچے لے آئے تھوڑی دیر گزری ہے حضرت امام حسین رضی اللہ خدا عنہ تشریف لے کر کے آئے کی جان دینے کربلا والے حسین دی عظمت نو کی جان دینے کربلا والے کون حسین شاہ حسین صابر حسین واہ حسین میں تیری عظمت تو قربان جاما اور سارا جہان قربان کر دے نہیں جان دے کربلا دے ظالم حسین دی عظمت دے شال نو نہیں جان دے کربلا والے حسین دے مقام نو واہ پیارے امام حسین رضی اللہ خدا عنہ میں تو دی عظمت اور شان تو قربان جاواں لاکھ بار قربان جاواں ایک کون حضرت امام حسین رضی اللہ خدا عنہ 3 دن پانی بند کر دیتا گیا کربلا والے نہیں جان دے جس حسین دا سی پانی بند کر رہے ہیں اس امام حسین رضی اللہ خدا عنہ نو پیاس لگ جائے میرے نبی صلی اللہ علیہ وسلم بھی بے چین ہو جایا کرتے نے حدیث دے الفاظ اس طرح اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ خدا عنہا دے گھر اندر تشریف لے کر کے آئے امام حسین روئی جا رہے آقا فرما دینے پیاری فاطمہ کیوں میرا نیواسا رو رہے آئے کیوں اکھاں آنسو بہارے آئے سیدہ فاطمہ اردہ کر دیا نے ابو جی توڑے نیواسے نو پیاس بڑی لگی ہے توڑے نیواسے نو پیاس بڑی شدت دی لگی ہے گھر اندر پانی موجود نہیں دا آقا فرماتے نے میرے پیارے حسین نو میرے قریب لے کر کے آؤ آپ نے حضرت حسین رضی اللہ خدا عنہ نو سینے نہ لگا لے آئے اپنی زبان مبارک نکالیے حضرت حسین رضی اللہ خدا عنہ دے منہ اندر پا دیتی ہے اور جس حسین نو پیاس لگے میرا پاک محمد اپنی زبان منہ اندر پا دے وے حضرت حسین رضی اللہ خدا عنہ دی آسمان والا رب پیاس ختم فرما دے وے کی جان دے نے کربلا والے حسین دی عظمت نو میں کڑی گل دسنا چاہنا وا حضرت امام حسین رضی اللہ خدا عنہ تشریف لے کر کے آئے میرے آقا نے چادر دے نیچے بیٹھا لے آئے تھوڑی دیر گزری ہے میرے منے تک سیدہ فاطمہ الزہرا رضی اللہ خدا عنہ تشریف لے کر کے آئی ہیں میرے نبی دی لاڈلی تے پیاری تے شہزادی بیٹی تشریف لے کر کے آئی بیٹیاں والے ہو اس طرح بیٹیاں نال پیار کریا کرو اس طرح بیٹیاں نال محبت کریا کرو
اپنیاں بیٹیاں نال پیار تے محبت کریا کرو، شفقتاں کریا کرو، نہیں تا تسی جان دے ہو چند دن پہلا سرگودے دے اندر 8 سالہ بچی نو قتل کر دیتا گیا، تسی جان دے ہو اس بچی دے نال ظلم کیتا گیا، ان دے نال زیادتی کیتی گئی ہے، پھر ان دی گردن کٹ کر کے رکھ دیتی ہے۔ ایسے ایسے درندے بھی ساڑے معاشرے اندر پائے جاندے نے۔ اپنیاں بیٹیاں دیاں رکھوالیاں کریا کرو، بیٹیاں نل پیار تے محبت کریا کرو۔ سیدہ فاطمہ رضی اللہ خدا عنہا تشریف لے کر کے آئی ہیں، میرے آقا نے چادر دے نیچے بیٹھا لے آئے، تھوڑی دیر گزری ہے، حیدر کرار شیر خدا حضرت علی رضی اللہ خدا عنہ جڑا حضرت علی رضی اللہ خدا عنہ نو مندہ ہے، ذرا پیار نل کہو رضی اللہ خدا عنہ تشریف لے کر کے آئے۔ کون؟ حضرت علی رضی اللہ خدا عنہ نے۔ میں تا محبت دا پیغام اس طرح دیا کرنا میں، کڈا سونا لگدا، کڈا چنگا لگدا، کڈا پیارا لگدا جے نام علی دا، پنگی کی جانے، چرسی کی جانے، شرابی کی جانے، مقام علی دا، بس وہابی ہی جانے مقام علی دا۔ اللہ کا شیر ہے وہ، ولیوں کا ولی ہے، یہ تیرا علی میرا علی سب کا علی ہے، یہ تیرا علی میرا علی سب کا علی ہے۔ اللہ کا شیر ہے وہ، ولیوں کا ولی ہے، یہ تیرا علی میرا علی سب کا علی ہے، یہ تیرا علی میرا علی سب کا علی ہے۔ خیبر کا قلعہ جس نے گرایا، خیبر کا قلعہ جس نے گرایا، خیبر کا قلعہ جس نے گرایا، حسن و حسین کا بابا کہلایا، خیبر کا قلعہ جس نے گرایا، اسد اللہ بھی لقب اس نے پایا، خیبر کا قلعہ جس نے گرایا، اسد اللہ لقب بھی اس نے ہے پایا، خیبر کا قلعہ جس نے گرایا، حسن حسین کا بابا کہلایا، پنگی کی جانے، چرسی کی جانے، شرابی کی جانے مقام علی دا، پس وہابی ہی جانے مقام علی دا۔ اللہ کا شیر ہے وہ، ولیوں کا ولی ہے، یہ تیرا علی میرا علی سب کا علی ہے۔ دلہن بنی ہے فاطمہ، دلہا ہے مرتضی، دلہن بنی ہے فاطمہ، دلہا ہے مرتضی، بن ٹھن کے یہ برات مدینے سے چلی ہے، یہ تیرا علی میرا علی سب کا علی ہے۔ حضرت علی المرتضی سب کہو رضی اللہ خدا۔ یار جڑا حضرت علی نو مان دو تو بولے نا رضی اللہ خدا۔ انہوں تشریف لے آئے، آقا نے چادر دے نیچے بٹھا لے ہے، تے آقا نا دعا کر دیں اللہ انہوں بھی میرے اہل بیت اندر شامل فرما دے، اللہ انہوں بھی میرے اہل بیت اندر شامل فرما دے، میں قربان جاواں۔ تے ماں جی ام سلمہ نا سبحان اللہ، وہاں ماں جی میں توڑی عظمت تو قربان جاواں، ایچھے بھی مسئلہ اللہ ہو گیا ہے۔ کہنے لگی حضور سرتاج آقا کیا میرے واسطے بھی دعا فرمائی جے، اللہ میں نو بھی اہل بیت اندر شامل فرمائے۔ آقا فرمان دینے نی میری پیاری ام سلمہ رضی اللہ خدا عنہا، انہوں میں پاک محمد خود اہل بیت کہہ رہا ہوں، تیری عظمت دے شان دے کیا کہنے، تینو اہل بیت آسمان والے رب نے کہہ دیتا ہے۔ انہوں میں پاک محمد اپنی نبوت والی زبان چو کہہ رہا ہوں کہ اللہ انہوں میرے اہل بیت اندر شامل فرما، اور میریاں بیویاں دی عظمت اور شان دے کیا کہنے، مومنہ دیاں ماما دے شان دے کیا کہنے،
جنہوں نے اہل بیت ڈائریکٹ آسمان والے رب رحمان نے کہہ دیتا ہے. تو اہل بیت کی عظمت پوچھنا ہے, اہل بیت دا پیار پوچھنا ہے. اسی اہل بیت نال محبت کرن والے ہیں, کہو سبحان اللہ. میں حضرت علی المرتضیٰ حسنین کریمین نو اس طرح مننا وا جے جملے بولاں تے شک کوئی نہیں, انہاں دے پیراں نو لگن والی خاک بھی ساڈیاں اکھیاں دا سرما ہے, کہو سبحان اللہ. میں انو اوویں من اہل بیت نو جس طرح میرے پاک محمد نے نبوت والی زبان چو فرمایا ہے, اس طرح من اہل بیت نو جس طرح آسمان والے رب رحمان نے آسمان تو قرآن نو نازل فرمایا ہے. قرآن تے غور فرمانا ذرا. اللہ فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں اور لاکھ بار قربان جاواں. اہل بیت حضرت حسن حسین رضی اللہ خدا عنہ بھی اہل بیت اندر شامل نے, اور جنتی نواب نے, جنتی شہزادے نے. جے گل کراں تے شک کوئی نہیں, اہل بیت دے بھی شہزادے نے. ادھر میرے منے تکنا, اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اس طرح مسجد نبی دے ممبر تے کھڑے ہو کر کے خطبہ ارشاد فرما رہے ہیں. سامنے صحابہ دا جمع غفیر, صحابہ تشریف فرمانے. تھوڑی دیر گزری ہے, حسنین کریمین جنتی شہزادے حضرت حسن اور حضرت حسین رضی اللہ خدا عنہ تشریف لے کر کے آئے نے. سرخ رنگ دینا نے قمیض پہنے نے تے قمیض نے لمبے نے گردے گردے آ رہے نے. انہاں دے پیراں تک قمیض جا رہے نے. آقا دیاں نظراں پئیاں مسجد نبی دا مین گیٹ داخل ہوئے نے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنا فوراً خطبہ روک دیتا ہے. آقا مسجد نبی دے ممبر تو نیچے تشریف لے کر کے آئے نے. حضرت حسن حضرت حسین رضی اللہ خدا عنہ دے کل تشریف لے گئے نے. آقا نے حضرت حسن اپنے ایس کندھے تے بیٹھا لے آئے. حضرت حسین رضی اللہ خدا عنہ نو ایس کندھے تے بیٹھا لے آئے. آقا تشریف لے کر کے آئے, ممبر تے کھڑے ہو جاندے نے. آقا نے انہوں اپنے قریب بیٹھا لے آئے. آقا فرماندے نے لوگو میں حسن نال بھی پیار کرنا وا, حسین نال بھی پیار کرنا وا. حسن بھی میرا بیٹا ہے, حسین بھی میرا بیٹا ہے. اے جڑا میرا بیٹا حسن ہے اے سردار ہے تے ان دی وجہ تو دو گروہاں دی آپس اندر صلح ہوئے گی. مسلماناں دیاں دو بڑیاں جماعتاں دی آپس اندر صلح ہوئے گی. اے جڑا میرا پیارا حسین انہوں ان قریب شہید کر دیتا جائے گا. اے جڑا میرا پیارا حسین امام حسین رضی اللہ خدا عنہ اسلام دی خاطر, اسلام دی آبیاری دی خاطر شہید کر دیتا جائے گا. واہ نبی دیو نواسیو اہل بیت دیو شہزادیو جنتی سردارو, میں توڑی عظمت اور شان تو قربان جاواں. تے آپ نے جڑے اگلے الفاظ ارشاد فرمائے نا, آقا فرماندے نے اللہ میں حسن نال بھی پیار کرنا, حسین نال بھی پیار کرنا وا. ارشاد دے ربا تو بھی انہاں دو نال پیار کر, تے جیڑا انہاں دو نال پیار کرے اللہ تو انہاں نال پیار کر. ساڈی عقیدت ساڈا پیار پتہ کی ہے, ساڈے بیٹیاں دے نام, نواسیاں دے نام, پوتریاں دوتریاں دے نام اسی شوق نہ رکھنے ہیں حسن تے حسین. کہو سبحان اللہ. حسن تے حسین توجہ فرمانا, غور فرمانا. یہ جنتی نواب جنتی شہزادے یہ اہل بیت دے بھی شہزادے نے. کہو سبحان اللہ. توجہ فرمانا. آؤ میں پیغام دیواں, ساڈا پیار کتنا اہل بیت نال, ساڈی محبت کتنی اہل بیت دے نال.
اسی نماز پڑھنے، نماز پڑھ دیو سارے ماشاءاللہ، اللہ 5 وقت دا نمازی بنائے، آمین کہو۔ جڑا بندہ نمازی ہے نا 5 وقت دا، میں آنا وہ اہل بیت نال پیار کردا ہے، شیخ وہ اہل بیت نال محبت کردا ہے۔ تسی آکھو دے ابو بکر صاحب تسی بڑی وڈی گل کر دیتی، دلیل دیو، دلیل تو بغیر نہیں اگے ٹراں گا، دلیل دین لگا۔ جڑا بندہ 5 وقت دا نمازی ہے نا، ان دے دل دے اندر اہل بیت دا پیار ہے، کہو سبحان اللہ۔ اور میں کہا کرنا اور نماز نماز ہی نہیں جس نماز اندر اہل بیت دا ذکر ہی نہیں۔ اسی وضو کیتا ہے، وضو کیتا ہے، مسجد چ داخل ہو گئے ہاں، نماز پڑھن لگے ہاں، اللہ اکبر، فرض پڑھتے ہو، نفل پڑھتے ہو، اشراق پڑھتے ہو، تہجد پڑھتے ہو، تے اہل بیت دا ذکر ہون لگا ہے ابتدا دے اندر، اور ساڈی نماز دا آغاز ہی اہل بیت دی محبت اندر ہے۔ دلیل تے غور فرمانا ذرا، جڑا تینوں کہے نا کہ تسی اہل بیت نو نہیں مانتے ہو اور تسی انکاری ہو، نعوذ باللہ معاذ اللہ، انہوں کیا کر، اور ساڈی نماز نماز ہی نہیں جے اہل بیت دا نماز اندر ذکر ہی نہیں۔ اس طرح مومن آیا ہے، مسجد چ داخل ہویا ہے، سجا پیر رکھے ہے، اللہم فتح لی ابواب رحمتک، دعا پڑھی سو، آیا ہے ٹوٹیاں تے گیا ہے، وضو کیتا سو، وضو کر کے نا مسلے تے آ گیا ہے، اللہ اکبر، نماز نیتلی سو، سنا پڑھی سو، تو ہن سو تو فاتحہ پڑھتا ہے، پڑھتا کی ہے، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، سنا بیان کر رہے ہیں، حمد بیان کر رہے ہیں رب دی، تے سورۃ فاتحہ اندر پھر اہل بیت دا ذکر کرتے ہیں، آندہ پتہ ہی کی ہے، اہدنا الصراط المستقیم۔ صرف تسی میریاں گلاں منے دھیان کرنا، سبحان اللہ، بشک نہ کیا جے اے میں رولا ختم کرن لگا ماں، اہدنا الصراط المستقیم، اجے رکوع نہیں کیتا، سجدہ نہیں کیتا، پہلے ہی کہہ رہے ہیں اللہ مینوں سیدھا راستہ وکھا، راستہ انہاں لوگاں دا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے، وہ کیڑے لوگ نے، من النبیین، من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ رکوع نہیں کیتا، سجدہ نہیں کیتا، اندی زبان تے اہل بیت دا ذکر آ گیا ہے، انہیں نماز دا آغاز کیتا ہے تے اہل بیت دی محبت اندر آ کر کے کہہ رہے ہیں اللہ مینوں سیدھا راستہ وکھا، راستہ انہاں لوگاں دا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے، او کون نے؟ نبی رسول، صدیقین، شہداء اور صالحین، من النبیین والصدیقین والشہداء والصالحین، اللہ سیدھا راستہ وکھا انہاں لوگاں دا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے۔ ایمان نال مینوں جواب دے آجے، صدیقین دے اندروں اہل بیت، شہداء دے اندروں اہل بیت، صالحین دے اندروں بھی اہل بیت۔ اہل بیت کتنا پیار اندے دل اندر اہل بیت دا، انہیں نماز دا آغاز کیتا ہے اہل بیت دی محبت اندر آ کر کے کیتا ہے۔ اور میں کہا کرنا وا یہ ساڈی دعوت ہے، ساڈی مجلس چاہ کے بیٹھ تینوں پتہ لگے اسی اہل بیت دل محبت کنی کرنے ہیں، پیار کننا کرنے ہیں۔ میں اہل بیت دا نوکر،
میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، ساڈے دل وچ محبت ہے، ساڈے دل وچ محبت ہے، محمد دے گرانے دی، ساڈے دل وچ محبت ہے، محمد دے گرانے دی، کراں میں ساری عمر نوکری اس آشیانے دی، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ اجی آغاز کیتا ہے، ذکر اہل بیت دا شروع ہو گیا ہے، ہن اتحیات بہ جاندا ہے، سلام پھرن لگا ہے، قاری صاحب پھر اہل بیت دا ذکر کردا ہے، ایتھے صرف اہل بیت دا ہی ذکر نہیں کردا، جے جملہ دیاں سبحان اللہ کہہ کے میرے سینے ٹھنڈ پا دیا جے، صرف اہل بیت دا ایتھے ذکر نہیں کردا، نال آل رسول دا بھی ذکر کردا ہے۔ تشہد اندر بیٹھ گیا ہے، اتحیات بیٹھا ہے نا، تے قاری صاحب پڑھتا ہے اللہم صلی علی محمد و علی، پڑھو پڑھو ذرا مل کے ذرا گواہی پہ جائے، او فرشتے لکھ کے لے جان، اہل بیت نو منن والے بیٹھے نے، آل رسول نال پیار کرن والے بیٹھے نے، اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد انہیں نماز دا آغاز کیتا تے اہل بیت دی محبت اندر نماز نو ختم کرن لگا تے اہل بیت دی محبت اندر میں تا اس طرح کہا کرنا میں اندہ ارادہ ہے اندہ اے یقین جے میں نماز اندر اہل بیت دا ذکر آل رسول دا ذکر نہ کیتا میری نماز نماز ہی نہیں دی ادھر میرے منے تکنا ان آل رسول دا بھی ذکر کر رہے آئے اہل بیت دا بھی ذکر کر رہا ہے اور نور پر دی سرزمین اندر بسن والے ہو گردانی واتوان والے ہو آؤ میں رولا مقادم ساڑھے دلان دی اندر اہل بیت دا کتنا پیار کتنی محبت دلیل دین لگا صحیح بخاری دی اندر امام بخاری نے کمالاں کر دیتیاں امام بخاری نے صحیح بخاری اندر ایک حدیث لے کے آئے نے کمالاں کر گئے اللہ جتھے امام بخاری رحمت اللہ علیہ لیٹے نے ونا دی قبر نور نال منور فرما دے آمین کبو ذرا اللہ انہاں دی قبر نور نال منور فرما دے جنت دے باغاں جو باغ بنا دے امام بخاری صحیح بخاری اندر حدیث لے کر کے آئے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ دسا ساڈا اہل بیت نال کتنا پیار ہے کیوں جی توجہ کرو پھر گل مک چلی جی اہل بیت نال پیار کنے کوئی پوچھے نا تسی کناں کو پیار کرتے جے پہلی دلیل
ساڈی نماز ہی نہیں جے اہل بیت دا ذکر ہی نہیں. آغاز اندر بھی اہل بیت دا ذکر، آخر تے بھی آل رسول اہل بیت دا ذکر اسی کرنے. تے کوئی اور پوچھے نا اور دلیل دیو، انہوں نے کیا کرو دلیل دئیے. صحیح بخاری اٹھاؤ پھر جا کے. امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری کی حدیث لے کے آئے. آقا نے فرمایا مسجد نبی دے ممبر تو لا کے نا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرے تک جڑی جگہ ہے نا جنت دے ٹکڑیاں چھو ایک ٹکڑا کہو سبحان اللہ. ہن مینوں ایمان نال جواب دیا جے اور جنت دے ٹکڑے اندر اہل بیت والے ٹردے رہنے کے نہیں؟ گل نہیں سمجھ آئی. تڑی دا سر مار دے زبان سے نہیں بول دے سٹاکی دی اوہ اہل بیت والے ٹردے رہنے کے نہیں جنت دے ٹکڑے ماں بین بیتی و ممبری روضۃ من ریاض جنہ. ایمان نال دسو جنت دے ٹکڑے ٹردے رہنے کے نہیں؟ میں تا کہا کرنا اہل بیت دے پیراں نوں لگن والی مٹی ساڈیاں اکھیاں دا سرما کہو سبحان اللہ. اس تو زیادہ کیڑا تینوں پیار دسا اہل بیت نال؟ کیڑی عقیدت دساں؟ جی اجے بھی سمجھ نہ آئے پھر تیرا اللہ حافظ ہے. خدا دی قسم اہل بیت نال ساڈا اتنا پیار اتنی محبت. آؤ پھر میں جاندا اس طرح گرا لاواں تے گل مکا جاواں. رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی آقا دی دیئے ماں حسین دی سونے دی دیئے اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی آقا دی دیئے ماں حسین دی سونے دی دیئے اجے بھی پوچھنے حسین کی حسن گودے نبی چپلیا حسن گودے نبی چپلیا حسین راہ نبی تے چلیا حسن گودے نبی چپلیا حسین راہ نبی تے چلیا اے سونا اہل بیت جیے اے سونا اہل بیت جیے اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی حسن گودے نبی چپلیا حسین راہ نبی تے چلیا اے سونا اہل بیت جیے اجے بھی پوچھنے حسین کی او صبر بھی جس تے ہے ناد کردہ او صبر بھی جس تے ہے ناد کردہ نہیں کوئی صبر حسین ورگا سب کچھ لٹا کے پھر بھی نہ کیتی سی سب کچھ لٹا کے پھر بھی نہ کیتی سی رسول نانا بابا علی
اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی آقا دی دیے اجے بھی پوچھنے حسین کیے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.